حضور دعا فرما رہے نے منگ رہے نے انہاں دے منگن دے اندر کمی نہیں او دی عطاواں دے اندر کمی نہیں منگن والا بھی آلہ عطا کرن والا بھی آلہ تے جنوں منگیا جان دے ہے وہ عمر بھی آلہ سوال بھی آلہ منگن والا بھی آلہ دین والا بھی آلہ آن والا بھی آلہ حضور نے دعا منگیے رب دلانو پھیرن والا ہے دلانو بدلن والا ہے سختیاں نو نرمی دے اندر بدل دے او دیاں مرضیاں نے عزتاں نو عزتاں دے اندر بدل دے او دیاں مرضیاں نے دعا حضور نے کیتی ہے تے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سختیاں تے ویکھو دل دیاں سختیاں تے ویکھو تلوار لے کے اسی ہستی وال ٹرے نے جنہیں دعاواں کیتیاں نے جنہاں رب کولوں منگے ہے جنہاں رب کول سوال کیتا ہے انہاں دے قتل دا پروگرام بنا کے عمر جان دے نے تسی سن دے رہندے علماء کولوں کہ اتھو ٹرے تے پین دے کر پہنچے پین نو بھی ماریا انہاں نو تکلیف دیتی مگر پین نے بھی آکھیا عمر میں مر سکدیاں مگر میرے اندروں ایمان نہیں نکل سکدا حضور دیاں محبتاں نہیں نکل سکدیاں عمر کہہ رہے نے میری پین تیرے دل نو کیڑی چیز نے اتنا سخت کر دیتا ہے آکھیا ہے کہ میرے دل نو ایمان نے سخت کر دیتا ہے کی پڑھ دیئے آکھیا میں اللہ دا قرآن پڑھ دیا ذرا منو بھی سنا جدوں سنے آئے دل دی دنیا بدل گئی ہنیرے دور ہو گئے آکھیا منو دس میرے آقا حضرت محمد صلی اللہ علیہ وسلم کتھے نے فرمایا دار ارکم دی اندر عمر ٹر پے نے راستے دی اندر جدو جا رہے نے دروازے تے حضرت حمزہ کھڑے نے عمر دے ہاتھ دے اندر تلوارے حضرت حمزہ نو کہن لگے کہ ویکھو ایک بندہ کہندا ہے حمزہ عمر آن دے نے ننگی تلوار لے کے حمزہ فرمان دے نے آن دے اگر عمر کول تلوار ہے تے کوئی گل نہیں میں بھی حمزہ وہاں میں اللہ دا بھی شیراں تے سونے مصطفیٰ دا بھی شیراں صلی اللہ علیہ وسلم عمر آئے نے حضور نبی کریم علیہ السلام دے سامنے کھڑے نے حضور نے پکڑ کے انج ہلایا عمر تیرے دل دیاں سختیاں دور نہیں ہویاں تیرے دل دے ہنیرے دور نہیں ہوئے عرض کیتی سونیا میں تواڈے کول آیا وا دل دیاں سختیاں دور کران واسطے ہنیرے دور کران واسطے کلمہ پڑھن واسطے نبی کریم نے فرمایا اللہم اے میرے اللہ عمر دے دل دے اندر جنیاں میلاں نے اس ساریاں میلاں نو کڈ کے ایمان والا بنا دے کلمے والا بنا دے فرما رہے نے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھے آئے ایمان والے بن گئے مسلمان ہو گئے حضور دے غلامہ دے اندر شامل ہو گئے حضور دے قدمہ دے اندر بہ گئے دل دی دنیا بدل گئی اوئی دل کل جڑا شرک والا اوئی دل جڑا ہنیرے والا اوئی دل جڑا سختیاں والا اسی دل دی اندر ایمان آ گیا ہے اسی واتی اللہ فرماندے نے صحابہ اونے جنہ دی نظر دا امتحان میں نہیں لیا جنہ دے دماغ دا امتحان میں نہیں لیا جنہ دے علم دا امتحان میں نہیں لیا اے ربا صحابہ دے کس چیز دا امتحان لیا فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وَأَجْرٌ عَظِيمٌ اللہ فرمان دے لیں میں نظر دا امتحان
صحابہ دا نہیں لیا یا اللہ کدا فرمایا قلوبہم للتقوی میں انہاں دے دلام دا امتحان لے آئے تسی آکھ دیو فلانا نیکے بڑا متقی ہے بڑا پرہیزگار ہے اللہ فرماندے نے صحابہ اونے جنہاں دے دل متقی جنہاں دے دل پرہیزگار جنہاں دے دل نیک یا اللہ بس فرمایا نہیں لہم مغفرۃ و اجر عظیم اللہ فرماندہ نہیں نہیں انہاں واسطے بخشش بھی میں رکھیے انہاں واسطے مغفرت بھی میں رکھیے اللہ کیوں اللہ فرماندہ ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اللہ فرماندے نے اے دلو دے حبب الیکم الایمان انہاں دے دلاں دے اندر ایمان دیاں محبتاں وزینہ فی قلوبکم اس ایمان نو سجایا دل دی اندر پھبایا دل دی اندر وکرہ الیکم الکفر انہاں نو کفر بھی ناپسند والفسوق والعصیان نافرمانیاں تو دور رہن والے دل یا اللہ ایک ہو جائے فرمایا اولئک هم الراشدون اگر رشد و ہدایت والے اگر کامیابی والے اگر کامرانی والے دل ویکھ لینے وہ صحابہ دے دل ویکھو جنہاں تے مہر ایمان دی لگ چکی ہے عمر دا دل کفر والا سی شرک والا سی سختی والا سی نبی کریم دے قدمہ دے اندر بیٹھے دل ایمان والا تقوی والا پرہیزگاری والا نیکی والا محبتاں والا رحمتاں والا بن گیا اولئک هم الراشدون رشد و ہدایت والا بن گیا اے عمر نے دنام دیان تے وہی بیت اللہ دا دروازہ وہی کعبہ وہی سین بیت اللہ جدی اندر مسلمان جا نہیں سکتے مگر عمر دیاں اے خوبیاں نے کہ عرض کر رہے نے یا رسول اللہ تج ایتھے نہیں بیت اللہ دی اندر نماز پڑھاں گے میرے اسلام لانے سے یوں چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبے میں وہ روکیں جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا یہ تے ساڑیاں محبتاں نے صحابہ نال پیار صحابہ نال ہر سنی دے دل دی اندر محبتاں صحابہ دیاں پیار صحابہ دا ہر بڑا چھوٹا مکے دی فتح تو پہلے والے بھی صحابی ساڑے ایمان نے مکے دی فتح تو بعد والے بھی صحابی ساڑے ایمان نے کیونکہ ساڑا کیتا ہے ہر صحابی نبی جنتی جنتی ہر نبی دا صحابی جنتی ہے عمر آئے بیت اللہ دا دروازہ کھل گیا عمر آئے
مسلمان کانے کعبے دی اندر حرم بیت اللہ دی اندر نمازاں ادا کرن دے نے اسی واسطے نبی کریم حضرت محمد رسول اللہ خوش ہوئے جبریل تشریف لے آئے عرض کیتی سونیا اج تسی زمین تے خوش ہو خوشیاں منان دے ہو عمر دیان تے پر کملی والیا جس طرح تسی زمین تے خوش ہو اسی طرح فرشتے آسماناں تے عمر دیان دیاں خوشیاں منا رہے نے واہ عمر تیریاں عظمتاں تے قربان تیریاں شاناں تے قربان تیریاں بلندیاں تے قربان میں اکثر کہنا اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے عمر اور حیدر دونوں برادر عمر اور حیدر دونوں برادر الگ جو بتائے جہنم میں جائے عمر کی خلا